کیا بات ہے یار، کشمیر شاؤں مزار، بہت شکریہ، شکر ہے جی، ساڑھے اس علاقے دے اندر بھی بڑے بڑے نام ویکھے نے، جی بولی دینا وہ اگلا مزہ بھی خراب کر دیں، لیکن ماشاءاللہ کشمیر ساؤنڈ بہت اچھا، اللہ انہاں برکتاں عطا فرمائے، محبت نہ بولو جی، سبحان اللہ. لیذہب عنکم الرجس، میں بیٹھا تسی بیٹھے ہو، حضرات صاحبان بیٹھے نے، حضور دے دین دے خادم یا تسی حضور دی آل دے نوکر یا حضور دے دین دے خادم بیٹھے ہو، توجہ کریا جی میری گلل،